خواجہ خواجگان دی بارگاہ میں سن رہا سے ایک انہوں نے شعر پڑھیا او دا لبے لباب اے سی کہ سرکار دی آل اے حضرت خواجہ معین الدین. ایک شعر سی او نصیر کے اے عطائے رسول نے انشاءاللہ میں سبق سنان دے وچ ہی اے دو اتنے گلاں جڑیاں گزارش کراں گا. یاد رکھنا قوم معین الدین آپ دا اصل نام معین الدین نہیں. میں ایک تھوڑا پیچھے جاواں اس تو 600 سال پیچھے چلی گیا. حضرت خواجہ معین الدین تو بھی 600 سال پیچھے چلی گئے. میرے سرکار دی بارگاہ چنا ایک صحابی آیا کر دے سن. انہوں نے اکثر اپنی بغل دے وچ اپنی جیب دے وچ اپنے کرتے دے وچ بلیاں رکھنیاں. بلیاں نال بڑا پیار کر دے سن. وہ صحابی ہیں نام سی حضرت عبداللہ. نبی کریم علیہ السلام دی بارگاہ چایا کرنا تے سرکار نو انہاں دی ادا بڑی چنگی لگڑی پہ بلیاں نال پیار کر دے نے. تے میرے کریم نے نام رکھتا ابو ہریرہ. ہائے ہائے نام رکھتا ابو ہریرہ. آج بھی کسی تعریف اٹھا کے دیکھ لو اصل نام نو دنیا کٹ جان دی جڑا مدینے والے نے رکھیا ہے وہ لوگ جان دے نے. توجہ ہے میرے والے جیڑا نام مدینے والے سرکار رکھیا نا وہ حدیثاں دے اندر بھی موجود ہے اور کم و پیش 2000 تو اتے حدیثاں نے جنہ دے راوی حضرت ابو ہریرہ نے. کتنے بھی پڑھ لو گے نا نام لکھیا ہوئے بگا حضرت ابو ہریرہ. کیوں نام آمینہ دے لال نے رکھیا ہویا ہے. تے لوگ آج حضرت معین الدین دے اصل نام نو کٹ جان دے نے. آپ دا اصل نام ہے حضرت حسن. اللہ سبحان اللہ. اچھا میں نے کو بار بار کہن دی لوڑ تے ویسے نہیں پہے گی تو میرے انداز میں تے جان دے ہی ہو. سبحان اللہ. تھوڑی محبت نال چل دے رہو ذرا. میں حالے تے شروع بھی نہیں ہویا. میرا جمعے تک بڑا زور لگیا ہے لیکن انشاءاللہ کوشش کراں گا کہ جنہ کو آسانی دے نال پڑھیا گیا. لوگ اصل نام نو حالے بھی کٹ جان دے نے. آپ دا اصل نام ہے حضرت حسن تے آپ امام الانبیاء علیہ السلام دی آل پاک وچوں بڑے خاص نے. توجہ فرماؤ اگر والد گرامی اور والدہ محترمہ والوں دونوں دا سلسلہ نسب دیکھیا جائے تے جنج اساں شیخ عبدالقادر جیلانی نو کہنے نا حسنی تے حسینی انج خواجہ معین الدین بھی حسنی حسینی نے. ماشاءاللہ بھی پچھلے جاگ رہے نے. توجہ فرماؤ جی میں 11ویں والے پیر حسنی حسینی نے نا انجی معین الدین بھی حسنی حسینی سید نے. اور اگلی بات انہاں دا قریبی رشتہ بھی بڑا سونا ہے. ایک رشتے دی بنا تے شیخ عبدالقادر جیلانی اور حضور معین الدین دوویں بھائی بھی لگ دے نے. بھائی بھی لگ دے نے. وہ میرے بل توجہ دے فرماؤ نا شیخ عبدالقادر جیلانی دا کوئی میرے ورگا نکمہ یا مرید ہی ہوئے نا دے انہوں بڑی قسمت دے ناز ہوندہ ہے جڑا ویر غوث اعظم دا ہوئے. توجہ ہے جڑا ویر غوث اعظم دا ہوئے تے رب پھر کتنا کو مقام عطا فرمایا ہوئے گا. نام حضرت حسن. توجہ فرماؤ او وقت آیا تقریباً 15 سال دی عمر آپ دے والد گرامی دنیا تو وصال فرما گئے. حضرت حسن یعنی معین الدین دے جو ورثہ دی اندر آپ دی وراثت دی اندر آیا نا وہ آیا ایک انگوراں دا باغ اور ایک آٹے والی چکی. لیکن اس وقت آپ نے حالے کوئی تعلیم دا باقاعدہ سلسلہ شروع نہیں سی فرمایا. عمر تقریباً 15 سال تے باغ دی رکھوالی کردیاں وقت گزارنا. میرے وال توجہ فرمایا جے لفظ سن کے دلانو سرور ملے گا. جناب ایک دن بیٹھے
باغ دی رکھوالی واسطے تے آپ دے قبیلے دے نال یعنی آپ دی بستی دے نال تعلق رکھن والی ایک عظیم شخصیت نام حضرت قندوری رحمت اللہ علیہ قریب تو گزر گئے تے اے او عظیم شخصیت سی جنہ ہر ویلے رب دی یاد وچ مستغرق رہنا، ہر ویلے لباں تے اللہ اللہ کردیاں رہنا تے جناب ایک انج کہہ لو دیوانیاں ورگا حال بنائی رکھنا تے منہ مدینے وال کیتی رکھنا۔ قریب تو گزرے تے حضرت خواجہ حسن یعنی معین الدین، میں بار بار اس کو دس رہے ہیں کہ آپ دا اصل نام حسن ہے، اگے جا کے میں دساں گا کہ معین الدین اساں کیوں کہنے ہیں تے غریب نواز کیوں کہنے ہیں۔ توجہ فرماؤ، ساڑھے تے سارے ولی شان والے گزرے ہیں۔ توجہ جناب حضرت قندوری رحمت اللہ علیہ دا اتھوں گزر ہویا تے معین الدین چشتی نے ویکھیا اللہ دے ولی آ رہے نے تے اپنی جگہ تو اٹھے ادب نال قریب بلایا بٹھایا تے انگوراں دا ایک خوشہ توڑ کے نا آپ دی خدمت وچ پیش کیتا۔ وہ اللہ دے ولی سن کو بڑے راضی ہوئے تے پھر وہ بھی موج وچ آ گئے، وہ بھی موج وچ آ گئے، اینج جیب وچ ہاتھ پایا تے ایک روٹی دا سکا ٹکڑا نکلیا۔ اور یار آئیو اللہ دے ولی آپ سکے ٹکڑے کھان تے عوام نو تازے لنگر کھواؤن، اے اللہ دے ولی نے توجہ فرماؤ، جیب چ ہاتھ پایا تے سکا ٹکڑا ایک روٹی دا چھوٹا جا نکلیا تے آپ نے نا معین الدین دی تلی تے رکھ دیتا۔ معین الدین نے پڑھیا بسم اللہ تے اس لقمے نو چبا چبا کے کھادا، جوں ہی حلق تو تھلے اتر دا گیا دل روشن ہوندا گیا، دل روشن ہوندا گیا، کیفیت بدل گئی، دل دی دنیا بدل گئی۔ بڑے حیران معاملہ کی ہویا، اٹھے جناب فوراں، میرے وقت توجہ کرنا، فوراں اٹھے جنہ انگوراں دا باغ سی نا سارے دا سارا فقراء مساکین وچ جناب تقسیم فرما دیتا۔ اپنے گھر آئے، ماں آج کیفیت بڑی بدل گئی ہے تے پھر ماں ہی ہوندی ہے نا، ماں پھر پتر دا متھا ویکھ کے پہچان لیندی ہے کہ میرا پتر کی چاہندا ہے، کتھوں آیا ہے تے کتھے جانا چاہندا ہے۔ ماں نے ویکھیا نا کیفیت بدل گئی، ماں نے پھر فرمایا پترا تیرے باپ دی بھی ایو خواہشی کہ میرا بیٹا نا دین دا خدمتگار ہوئے۔ فوراں گئے استاد گرامی دے کول، قرآن پاک پڑھیا، بڑی جلدی نال پڑھ لیا، درس نظامی شروع فرمائی، تھوڑے عرصے وچ ہی درس نظامی مکمل، دورہ حدیث شریف مکمل کر کے نہ تے پھر خیال آیا کہ اے حسن علم تے حاصل کر لیا ہے تے ہن کسے کامل دی تلاش وچ نکلیے۔ اتھوں پتہ چلدا ہے کہ بندہ علم حاصل کر کے کامل نہیں بندا، بندہ کامل ادو بندا ہے جدوں کسے کامل دے ہتھاں وچ ہاتھ دے چھڑدا ہے۔ کی خیال ہے؟ توجہ ہے میرے ول؟ جدوں کسے دے ہتھاں وچ ہاتھ دے چھڑدا ہے۔ ٹر پئے بغداد وال، چونکہ آپ قصبہ سنجر دے رہن والے سن، اپنے علاقے تو چلے مرشد دی تلاش دے اندر۔ او بغداد دا علاقہ ایک پنڈ دا نام ہارون آباد، اتھے دی ایک بہت عظیم شخصیت نام حضرت عثمان۔ ساڑھے جڑے وڈیرے گزرے نا، تسی جتھے بھی دیکھو کہ زیادہ تر تانوں 4 نام ملن گے۔ ایک ملے گا حضرت ابو بکر صدیق دا، ایک ملے گا حضرت عمر فاروق دا، ایک ملے گا حضرت عثمان غنی دا، ایک ملے گا مولا حیدر کرار دا۔ یہ 4 نامان نال سانوں بڑا پیار ہے تے ایو 4 نام نے جڑے حوض کوثر تے بھی قیامت دن کنارے تے ہون گے۔ تسی سبحان اللہ ہولی بھی کرو تقریر تے پھر بھی میں کرنی کرنی کی خیال ہے؟ نیند تے نہیں آئی جی؟ بولو سبحان اللہ ذرا، جنہوں نیند آئی بھی بولو سبحان اللہ۔ اچھا بھی اللہ تعالیٰ مدینے لے جائے۔ محبت رکھو لوگ آواز یہ پا قرآن پڑھئے۔ اللہ تعالیٰ نے قرآن بڑا سونا بنایا ہے، توجہ فرماؤ۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے سینہ انور دے نازل ہونے والا قرآن پڑھئے۔ اللہ تعالیٰ نے فرمایا یا
دے تو ڈرو اور سچیاں دے سنگ لگ جاؤ سچیاں دی سنگت اندر آ جاؤ حضرت جناب والا معین الدین حال نام معین الدین نہیں ہے حضرت حسن نام ہے پیر دی کامل پیر دی تلاش کے اندر اپنے گھر تو نکلے بغداد آ گیا بغداد کے اندر جب پتہ چلیا کہ جناب حضرت عثمان ہارونی نے ملاقات کرنا چاہتے ہیں پتہ چلیا حضرت عثمان ہارونی جناب حضرت جنید بغدادی کی مسجد کے اندر نماز واسطے گئے نے حضرت جناب حسن بھی آپ کے پیچھے بغدادی مسجد کے اندر چلے گئے جدو جناب نے دسن لگا کامل پیر کی نشانی کی ہے حضرت معین الدین جنید بغدادی کی مسجد کے اندر گئے جناب والا حال دروازے کے اندر قدم رکھیا وہ دو جناب عثمان ہارونی دی مجلس کے اندر بہت کثیر تعداد کے اندر علماء و مشائخ بھی موجود ہیں حضرت عثمان ہارونی دی نظر اٹھی جناب والا معین الدین نے چہرے پہ نظر پئی آپ نے فوراً پہچان لیا کہ آنے والا کامل پیر کی تلاش کے اندر نکل گیا کامل پیر کی تلاش لے کے گھروں آیا ہے میرے وقت توجہ فرمایا جائے آپ نے فرمایا ہے بیٹے حسن جلدی کرو وضو کر کے آؤ حضرت معین الدین نے وضو فرمایا بیٹا 2 رکعت نفل پڑھو آپ نے 2 رکعت نماز پڑھی اس کے بعد آپ نے پیر نے فرمایا بیٹا انہیں کرو 1000 مرتبہ جناب والا سورت اخلاص پڑھو 1000 مرتبہ سورت اخلاص پڑھی اور جناب والا ہاتھ پکڑیا عرض کی تھی مولا یا اللہ میں مرید بنانا چاہتا میرے مولا اپنی بارگاہ دی اندر قبول فرما آؤ توجہ فرماؤ پھر عثمان ہارونی فرمایا اے بیٹے حسن 21 مرتبہ درود پاک پڑھو آپ نے میرے قریب سے درود پڑھیا پھر فرمایا بیٹا انج کرو سورت بقرہ دی تلاوت کرو سورہ بقرہ دی تلاوت کی گئی وقت گزریا فرمایا بیٹا انج کرو اے صدقہ واسطے اشرفیاں لے جاؤ فقراء دی اندر تقسیم فرما دیو اور رات جناب والا مجاہدی اندر گزارن دا حکم ملیا ساری رات گزر گئی اللہ اللہ کر دیا ساری رات گزر گئی جناب والا صبح دن چڑھیا حضرت معین الدین واپس اپنے پیر کی بارگاہ کے اندر آئے آج جناب والا عثمان ہارونی نے فرمایا بیٹا آسمان پر نگاہ اٹھاؤ آسمان پر نگاہ اٹھائی پوچھیا نظر کتنے تک پہنچی ہے عرض کی تھی سونے نظر تے عرش اعظم تک پہنچ عرش اعظم تک نظر پہنچ گئی ہے آپ نے فرمایا پھر انج کرو 2500 مرتبہ سورت اخلاص پڑھو آپ نے سورہ اخلاص پڑھی وقت گزریا پھر عثمان ہارونی نے فرمایا بیٹا انج کرو ہن آسمان پر نگاہ کرو آسمان پر نگاہ اٹھائی فرمایا نظر کتنے تک پہنچی ہے سونیا نظر تے حجاب اعظم تک پہنچ گئی ہے ہر چیز نظر آ گئی ہے فرمایا بیٹا ذرا زمین وال نظر کرو زمین وال نظر کی فرمایا کتنے نظر پہنچی ہے سونے نظر تے تحت و سرا تک پہنچ گئی ہے آپ نے فرمایا ہاتھ سے اندر دیکھو حضرت خواجہ عثمان ہارونی نے اپنا ہاتھ دکھایا پوچھیا بیٹا کی نظر آیا سونیا 18,000 عالم پہ نظر آئے آپ نے فرمایا جا مراد پوچھیا ایک مقام پہ کھڑی بے تاجدار میاں محمد بخش رحمت اللہ علیہ کا قلم اٹھیا آپ نے فرمایا جیڑیاں کٹیاں
مرشد نے جناب پہلی نظر جی ساریاں منزلہ طے کروا چھڑیاں توجہ فرماؤ پہلی نظر جی ساریاں منزلہ طے کروا چھڑیاں اے کامل پیر یعنی کامل پیر تھوڑا وقت گزریا تے ایک دن پیر بھی موج میں چاہے تو جو ہے میرے والے پیر بھی موج میں چاہے تے فرمایا بیٹا حسن چلیے نا مکہ مدینے سونے اللہ بیگ ہون میری بات توجہ نہ سنیا جی کیسا سما ہوئے گا کامل پیر ہوئے گا کاملی مرید ہوئے گا تے سفر مکہ مدینے دا ہوئے گا توجہ ہے میرے والے سفر مکہ مدینے کا سفر مکہ آ گیا حرم کعبہ کھڑے حضرت عثمان ہرونی تے معین الدین دا ہاتھ پکڑیا تے آسمان والمو کیتا عرض کرتے نے مولا میں اے حسن نو اپنے مریداں وچ قبول کیتا ہے تے تو ہی قبول فرما ہاں جناب والا آواز آئی اے عثمان ہارونی اگر تسا اپنے مریدہ دی اندر قبول فرمایا تے اساں بھی اپنی بارگاہ دی اندر قبول فرما لیا میرے دوستان محترم توجہ فرماؤ اے مکہ مکرمہ تو سفر شروع ہوا مدینہ منورہ وال ہن جناب والا پیر بھی کامل تے مرید بھی کامل پیر بھی شانہ والا تے مرید بھی شانہ والا ہے پیر رب العالمین نے ایسا مقام عطا فرمایا کہ آپ دی مجلس کے اندر جناب ہزاروں کی تعداد کے اندر علماء و مشاہد موجود نے تے مرید کو اللہ تعالیٰ نے مقام عطا فرمایا جتر رخ کرے تے 90 لاکھ کلمہ پڑھا دیتا ہے پیر بھی شان والا تے مرید بھی شان والا ہے مکہ مکرمہ تو سفر شروع ہو گیا مدینہ منورہ قریب آ گیا جنہیں مدینہ قریب آیا ہاں دل دی دنیا بدل دی گئی انج کہہ لو جناب والا سونیاں سونیاں کھجوراں دے درخت نظر آئے پہاڑ نظر آئے انہاں گلیاں دی اندر میرے مصطفیٰ دے قدم مبارک لگے ہوئے نے انہاں گلیاں دی اندر سونا چلتا رہا ہے یہ سونیاں گلیاں نظر آئیاں پھر وہ سمایا گیا گنبد خضرا دے نظر پئی کیسا مدینہ منورہ آ گیا دل دی دنیا بدل گیا سرکاری دو علیہ السلام نے جالیاں دے سامنے کھڑے لجپال دی بارگاہ تے صلاۃ و سلام دے گجرے شروع ہو گئے میرے وقت توجہ فرماؤ سرکار مدینہ علیہ السلام دی ذات اقدس نے جدوں صلاۃ و سلام پڑھیا نا قبر انور دے وچوں آواز آئی وعلیکم السلام اچھا حضرت معین الدین دا دور تے سرکار مدینہ علیہ السلام دا ظاہری دور ایک تقریباً 600 سال دا فرق ہے اگر 600 سال بعد بھی قبر مصطفیٰ دے وچوں آواز آئے تے مننا پائے گا حضور کل بھی زندہ تھے حضور آج بھی زندہ ہے میرے لجپال زندہ نے اتنے میں آلہ حضرت دامن نہ تھوڑا گا آلہ حضرت ساڑی جان ہے آلہ حضرت تو بغیر تے سا کچھ بھی نہیں سانو جو کچھ بھی ملے آئے آلہ حضرت دی بدولت ملے آئے ہیں آلہ حضرت نیم البرکت مجدد
الشاہ الحافظ القاری امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ مل کے پڑھو ذرا تو زندہ ہے واللہ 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 میرے چشم عالم سے چھپ جانے والے میرے چشم عالم سے چھپ جانے والے آؤ توجہ فرماؤ وقت آیا امام الانبیاء کی بارگاہ کے اندر صلاۃ و سلام دے کر پیش کیے گئے علیہ السلام دی بارگاہ سارے جناب والا معتبانہ انداز دے نال سرور عالم دی بارگاہ ہاتھ دی تو بعد جناب والا اے واپس آ گئے اپنے قرینے دی اندر کچھ عرصہ گزریا خواجہ معین الدین کا دل نہ لگے پھر دل کیتا جناب والا چلیے ہاں امام الانبیاء دی بارگاہ دی اندر چلیے حضرت خواجہ معین الدین جناب ٹرے پھر مدینہ منورہ پہنچے جا کے صلاۃ و سلام پیش کیتا آئیے وہ وقت آ گیا بڑی توجہ کے نال سنیا دے اساں آپ نو معین الدین کیوں کہنے آپ کا نام معین الدین کیوں بن گیا ہاں جناب والا وقت آیا خواجہ معین الدین آپ روضہ رسول کے حاضری دیتی میرے کریم کے صحن کے اندر ایک کونے کے اندر آپ آرام فرما رہے اچانک جناب والا کھلا تو گئی انگڑائی رہ کے قسمت جاگ اٹھ دیئے جیسے مدینہ منورہ دی بارگاہ دی اندر میرے کریم دی بارگاہ دی اندر حاضر میں مدینے والا خواب دے اندر آ گیا خواب دے اندر آ گئے تو عالم دی زیارت ہوئی سارا سما نور نہ روشن سے منور ہو گیا کھڑی دے تاجدار دا تملہ مٹھیا آپ نے کیا خوبصورت جملہ ارشاد فرمایا فرمایا
اصل جناب میری حاضری میں صرف 15 منٹ میں جو مجھے حکم ملے آئے تے حالے تے میں اجمیش بھی جانا سی مدینے چو نکل کے دکھتے جائیے مدینے میں چو نکل کے دل ہی نہیں کرتا مدینہ ہے یہ دا سونا ہے میں تو والے والے دوست آئے فرمائشہ لیکن موضوع دے اعتبار میں پوریاں نہیں ہو سکتیاں میں انشاءاللہ شاہد کر کے نا کوشش کروں گا تھوڑا سنان دی لیکن توجہ فرماؤ کریم خواب نے اندر تشریف لائے ہوں توجہ نہ سنیا جے کہ ایسا معین الدین کیوں کہنے ہیں سرکار خواب نے اندر تشریف لائے میرے لجبال فرمایا اے حسن جاؤ ہندوستان کی بادشاہی اساں توانو عطا فرمایا ہندوستان پتہ نہیں کیڑا ملک ہے فرمایا جاؤ اجمیر چلے جاؤ سونے اجمیر پتہ نہیں کیڑا شہر ہے ان لجبال خواب دے وچ فرمایا کہ جاؤ پھر اج تو بعد اساں تہاڈا نام معین الدین رکھ دیتا معین الدین نام میں اور تساں نہیں رکھیا معین الدین رکھیا ہے آمنہ دے لال میں نام رکھیا ہوئے میرے سرکار میں دنیا پھر معین الدین کے نام تو پکارے یعنی معین معنی مددگار کہ سرکار نے فرمایا تسی ساڑھے دین دے مددگار معین الدین یعنی دین دے مددگار تے ہونا سونے نام دے بڑا سونا عطا فرمایا ان معاملے میں عطائے رسول یعنی ساڑھے سرکار کی عطائے اے خواجہ معین الدین چشتی ہاں جناب والا امام الانبیاء جادر آئے رحمت جوشی آیا مجید میرے کریم نے فرمایا اے معین الدین جاؤ آج تو بعد دنیا تینوں غریب نواز دے نام تو جانے آئے ہاں جناب والا حضرت خواجہ معین الدین دن جڑے آپ جناب والا تر پہ ہندوستان کا سفر شروع ہو گیا رستے کے اندر بغداد شریف آ گیا بالکل مختصر کرانگا رستے کے اندر بغداد شریف آ گیا غوث الورا غوث الثقلین حضرت شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی قطب ربانی قندیل درانی غوث سمدانی شباز اللہ مقامی حضور غوث آدم غوث پاک جنال ملاقات ہوئی توجہ کرنا کو جرسا اٹھے رہے آپ پھر جناب اولا ٹورے شہر لاہور آ گیا دادا دے دیوانے ہو دادا دی نگری آ گئی پھر جناب والا 40 دن گزر گئے حجرے دی اندر جناب اوہیو مقام جتھے 40 دن خواجہ معین الدین نے چلا کشی فرمائی جدو 40 دن گزر گئے رات کا وقت ہویا واپس ترن لگے یعنی اجمیر کا سفر شروع کر لگے اچانک گنبد دادا دے نظر پئی ویکھے نور دیا بارشاں پئیاں پھیلیاں ہر پاس انوار ہی انوار نظر آئے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ نے جدو دیکھیا ہر طرف جناب والا انوار کی بارش پہ بندیے بے ساکھا زبان جو نکلیا گنج پاسے فیض عالم مظہر نور خدا میرے کے پانوں ساری امیادی ہو جائے گنج پاسے فیض عالم مظہر نور خدا گنج پاسے فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل ناکسارا پیر کامل کاملہ سرکار تو ہے اجمیر شریف 11 منٹ رہ گئے اجمیر شریف آپ نے جتنے جا کے پڑھاؤ کیا رستے کے اندر
7 لوگ ایسے ملے جڑے آگ دی پوجا کر رہے تھے، وہ اپنے بستی کے اندر اور اطراف و اطراف سے بڑے مشہور سن۔ وہ جناب انج کرتے سن، ہر ویلے آگ دی پوجا کرنی تے 7 بندیاں نے 6 مہینے تو روٹی نہیں کھائی۔ جادو کری جانے، منتر پڑھی جانے تے آگ دی پوجا کری جانی، کلمہ نہیں سی پڑھیا تے ہن ادھروں میرے سرکار دے بھیجے ہوئے معین الدین یعنی دین دے مددگار اتھوں گزر ہویا۔ رستے دے اندر روزہ سی، اے ساڈے اللہ دے ولی نے نماز بھی نہیں چھڑدے تے روزہ بھی نہیں چھڑدے، ٹھیک ہے نا جی؟ اب بوٹیاں تے پگاں والے ساڈے پیر کوئی نہیں ہے، سیدھی جی گل ہے، نچن ٹپن والے ساڈے پیر کوئی نہیں۔ ساڈا پیر کامل ہو جے چہرے ول ویکھیاں خدا یاد آ جائے۔ قریب تو گزرے، روزہ سی، عصر کی نماز پڑھی، میرے خواجہ معین الدین نے اپنے خادم نے فرمایا کہ جا کہ تو آگ تلاش کر کے لے آؤ تے اپنا کوئی افطاری کا اہتمام کریے، افطاری بنا لیے۔ خادم گیا، انہیں 7 مجوسیاں کو لو، مجوسیاں نے آگ کی پوجا کرنا والا ہوئے، 7 مجوسیاں کو لو جا کے آگ مانگی۔ انہیں آکھیا بھی نا ایک سادہ خدا ہے تے اساں تے کوئی آگ نہیں دینی۔ واپس آ گیا، سونے انہوں نے آگ دین تو انکار کر دیتا ہے۔ آپ نے فرمایا پھر اساں آپ ہی چلے جاتے ہیں۔ میرے خواجہ اٹھے، آپ گئے، انہاں جدو 7 کی نظر میرے معین الدین دے چہرے سے پئی نہ تے کپ کپی جسمہ سے لگ گئے، چہرے زرد ہو گئے۔ آپ نے فرمایا اوے خدا دا خوف نہیں کر دے، اگ نو پوج دے ہو، ایک رب دی پوجا کیوں نہیں کر دے؟ اے ساڈے ولی نہیں جنہاں نے صراط مستقیم پہ چلایا بھی ہے، رستہ دکھایا بھی ہے۔ اے اللہ دے کامل ولی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ، آپ نے فرمایا تساں خدا دا خوف کیوں نہیں پہ کر دے، آگ دی پوجا پہ کر دے، اللہ تعالیٰ دی عبادت کرو۔ اے آگ پہ جناب والا اللہ تعالیٰ دی تابع جنہیں ساری مخلوق اللہ تعالیٰ دی تابع فرمائے، ایسے زمان اے آگ بھی اللہ تعالیٰ دی تابع اوس رب العالمین دی عبادت کرو۔ او مایا کیا رسالہ دی پوجا اس واسطے پہ کر دے کہ قیامت والے دن ساڈا یقین ہے اے آگ سانو نہیں جلا سکتی۔ حضرت شیخ عبدالقادر گیلانی دے پیارے بھائی رشتے سے لگن والے حضرت خواجہ معین الدین فرمان لگے، آپ نے فرمایا یہ آگ اللہ تعالیٰ نے حکم نال چلتی ہے، اللہ نے حکم تو بغیر کسی کو نہیں جلا سکتی۔ انہوں نے آکھیا اگر اے معین الدین تینوں آگ نہ جلائے تے اساں تیرے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاوا۔ آپ نے فرمایا یہ کیڑی گل ہے، مینوں جلاؤنا تے بڑی دور دی گل ہے، میری جُتی نوں نہیں ساڑ سکدی۔ ایتھے سبحان اللہ کہنا سی، توجہ فرمایا کہ میری تے جُتی نوں بھی نہیں ساڑ سکدی۔ آپ نے ایک قرآن پاک دی آیت کا کچھ حصہ پڑھیا، یہ پتہ کیڑا حصہ ہے؟ یہ وہی اسی جدوں حضرت ابراہیم آگے وچ گئے قرآن دی آیت آ گئی، وہ یہ آیت اے حضرت معین الدین چشتی اجمیری پڑھی تے اپنے قدماں جو جُتی اتاری۔ رب العالمین دا قرآن پڑھیے، خالق کائنات نے فرمایا یا نظر
میرے مصطفیٰ کریم کا کلمہ پڑھیا مسلمان ہو گئے حضرت خواجہ معین الدین نے ہاتھاں تے بیعت کر لی اور چلیے جناب سلطان الہی پیر دی بارگاہ دے اندر حضرت سلطان باہو رحمت اللہ علیہ آپ کا قلم اٹھیا سلطان باہو نے فرمایا پریشان نہ ہو صرف 6 منٹ میں یاد ہے نا پوری رات کی تقریر ہے پھر تب گئی نیند آ گئی ہے محبت نہ بولی اللہ سبحان اللہ تو آرے نہ زیادہ مینوں گلے دا فکر ہے میری چونکی آ گئی ہے تے محبت ہے تہاڈی سام پڑے محبت نال بیٹھے ہو تو میں پڑھا رہے ہو سلطان العارفین دا قلم اٹھیا آپ نے فرمایا چشمہ ہوئے تیرے مرشد ویکھنا رجہاں ایک شخص نام رائے ہو رہا حالے سرکار دا کلمہ نہیں پڑھیا تالاب جنہوں آنا ساگر دے نام تو لوگ جان دے سن تالاب دا پانی بہت وسیع سے اونا لوگاں دے وچ ایک عادت سی اس تالاب دے پانی نو بالکل صاف رکھیا کر دے سن کیونکہ او دے وچ پانی استعمال کرنا تے او دے کنارے جو بت خانہ سی انہاں بتاں نو انہاں جناب دھونا تے اس پانی دی بھی پوجا کرنی بتاں دی بھی پوجا کرنی اوتھے جناب ایک گائیاں رکھیاں سن انہاں دی بھی پوجا کرنی ہندو لوگ سن میرے شیخ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ آپ آنا ساگر دے کنارے تو کچھ دور تشریف فرماتے اپنے خادم نے فرمایا کہ انج کر اے لوٹا لے جاتے جا کے تالاب تو پانی لے کے آتا کہ آپ وضو کر لئیے تے نماز پڑھیے او جناب خادم حکم دی تعمیل کر دیا آیا تالاب دے کنارے تے رائے پتھورا دے جتنے چیلے بیٹھے سنا انہاں پانی دین تو انکار کر چلیا انہاں کیا جی پانی پا کے تے لوٹا نہ پا کے ایسا پانی کوئی نہیں دینا تے واپس چلے جاؤ میرے وقت توجہ کرنا خادم واپس آیا انہیں عرض کی سونے ہمیں پانی دین تو انکار کر چلے آئے فرمایا اچھا تو انج کر ساڑھا ایک اور پیغام لے کے چل میرے وقت توجہ کرنا آپ بھی سید سن تے جس خادم کو بھیجے وہ بھی سید سی سید ساڑھے سر دا تاج ہے انہا قدمہ کی خاک کتے ساڑھیاں پلکاں تے سج جائے تو بخشش واسطے کافی ہے کی خیال ہے اور فقیر کی خوشبختی ہے کہ قبلہ سید صاحب دے زیر سایہ سبق سنانی ساتھ مل رہی ہے توجہ فرماؤ آپ نے فرمایا کہ انج کر تو تمہارا پھر جا لوٹا لے جاتے تالاب دے کنارے تے جا کے یا بدو کپڑی ان دے وچوں پانی پری سارے تالاب دا پانی اس لوٹے جا جائے گا پھر ایک دے پلائے پانی کے انج استعمال کر دینے اے اللہ دے ولی کی کرامت اور کچھ حکمتاں ہوندیاں نے دوسرے انہوں سبق سنان واسطے اور سکھان واسطے اور میں آخر تے انشاءاللہ جو گزارش کر لگا دل روشن ہو جان گے کہ انہاں ساڑھے اللہ دے ولیاں نے کنج اسلام کو روشن کیتا ہے اسلام کو پھیلایا ہے کنج اسلام کا پیغام کافرہ تک پہنچایا ہے اساں ایمی نہیں جناب من دے
اساں اس واسطے مانتے ہیں کہ انہاں دے کتے آمینہ دے لال دی خاص نظر رہی ہے. توجہ کرنا میرے والے. فرمایا کہ جا او خادم گیا انہیں جا کہ جناب جو آپ دا حکم سی وہ پڑھیا تے لوٹا تالاب دے وچ پایا تے سارا پانی لوٹے وچ انہیں پکڑیا شیخ دی بارگاہ چاہ گیا. ادھروں جناب شور ببا ہو گیا بھی یہ کیوں ہے بڑا عجیب کام ہو گیا پورے تالاب دا پانی ایک لوٹے جی کے میں آ سکتا ہے. رائے پتھورا کو خبر پہنچی وہ جناب آپ کنارے تے آیا تے ان آکھیا جی بلاؤ خان بلاؤ خان جس نے کام کیتا ہے. پیغام پہنچیا میرے سرکار شیخ آئے میرے سرکار شیخ معین الدین خواجہ انج اٹھے اپنی چادر مبارک اپنے سر مبارک تے لئی امامہ شریف سجایا تے تسبیح ہاتھ وچ پکڑی. اساں تے تسبیحاں والے دے نوکر ہاں اساں تے تسبیحاں والے دے مرید ہاں اساں ڈھولکیاں والے دے مرید نہیں ہیں. توجہ میرے کرنا تسبیح ہاتھ وچ پھڑی تے ٹر پے تالاب دے کنارے والے. ہن میرے ول توجہ کرنا دو کنارے ایک کنارے دوجے او کھڑے یعنی ہندو سارے کافر ادھرلے کنارے میرے خواجہ معین الدین کھڑے ہیں. ادھرلے کنارے سجے پاسے ایسی بت خانہ تے بہت بڑا ایک بت کھڑا تے انہاں جناب پوجا کرنی عبادت کرنی ہوندی. میرے وقت توجہ فرماؤ ادھر خواجہ معین الدین دوجے کنارے سارے ہندو ترائے پتھورا اپنے تخت تو اتر کے آیا. انہیں آکھیا بھی یہ کیویں ہو گیا سنیا ہے کہ تساں سارے تالاب دا پانی لوٹے چ پا لیا ہے. آپ نے فرمایا بھی انج ہو سکتا ہے. انہیں کیا ہو تے نہیں سکتا پر تیرے ورگا سونا آوے تے کر بھی سکتا ہے. فرمایا پھر کی چاہنا ہے. آکھیا جی انج کر سارا واپس کر. آپ نے فرمایا انج کرو اے جنہ بتاں دی تساں پوجا کر دے ہو نا انہاں دی پوجا چھڑ دے ہو تے ایک رب دی عبادت کرو. اے ساڑے ولیاں دا پیغام ہے اے تبلیغ ہے ساڑے ولیاں دی. میں بار بار اس واسطے رپیٹ کر دیا کہ ناللہ جناب ساڑا معاشرہ ہے نا آج کل بہت اللہ معاف کرے ایسے ایسے دربانہ تے خلاف شرع کام ہو رہے کہ شرم آنی یہ بات کر دیا. یاد رکھو جیڑا ولی شریعت دے رستے تو ہٹا کے دوسرے رستے چلائے وہ رب دا ولی ہو سکتا نہیں. ولی ہوئے جیڑا تینوں 5 وقت نماز دی دعوت دے قرآن پڑھن دی دعوت دے تینوں روزہ رکھن دی دعوت دے شریعت مطہرہ دے چلن دی تینوں دعوت دے او اللہ دا ولی ہے. توجہ فرماؤ ورنہ اگر کوئی ہوا دے وچ بھی اڑ کے دکھائے ولی ہو سکتا نہیں. ولی وہ ہے جنہیں چہرے کے حضور کی پوری سنت نظر آئے. ہاں جناب والا توجہ فرماؤ خواجہ معین الدین چشتی